السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں نہیں لگتا تسی پروگرام تے آئے ہو، انج لگتا جی میں دم کران آئے ہو۔ محبت نال سلام دا جواب دیو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام۔ الحمدللہ علی نعمه الظاہرة والباطنة قدیما وحدیثا، والصلاة والسلام على نبیه محمد وآلہ وصحبه الذين صاروا في نصرة دينه سيرا وخسيسا، وعلى أتباعهم الذين ورثوا العلم، العلماء ورثة الأنبياء، أكرم بهم وارثا وموروثا۔ اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم۔ كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ أمن يجيب المضطر إذا دعاه ويكشف السوء ويجعلكم خلفاء الأرض أإله مع الله قليلا ما تذكرون۔ زندگی دو دن کی ہو، زندگی دو دن کی ہو، یک 100 سال گزر جائے گی، کندھے پہ کملی ہو یک شال گزر جائے گی، اور امیروں کی با اقبال گزر جائے گی، تو غریبوں کی بھی بہر حال گزر جائے گی، اور جب مولا کریم نے رنگ لائے نے، اور جب مولا کریم نے رنگ لائے نے، ایویں ہور تے کوئی رنگ دانی، پاویں جنہ بھی طاقت بر ہووے کوئی، او دے حکم اگے کوئی کھنگدا نہیں، گلے بھرے نال گودام کدرے کدرے کھان نو آٹا ڈنگدا نہیں، او یارو رب جیسا سخی ہور کیڑا، جیڑا دے دیندا اے کدی منگدا نہیں، رے راستہ راس سی بھول گیا، راستہ تقوی نو پایا اے ول میاں، ول کڈنے دا تینو ول نائی، جامی ول او دے جنوں ول میاں، تے ولی ول کڈہا کے ول ہو گئے، تے تو ول اندر پایا ول میاں، او تاج او دے ول ول ہو سی، جدو رب ہویا تیرے
واجب الاحترام بزرگوں، بھائیوں، عزیز قابل قدر نوجوان ساتھیوں، پردے کے اندر بیٹھ کر کے سماعت فرمانے والیاں میریاں معززات مکرمات اسلامی روحانی پردہ نشین ماں اور بہنوں، دلی دعا ہے کہ رب العالمین میری اور تساں احباب دی حاضرینوں اپنی بارگاہ اقدس کے اندر قبول و منظور فرمائے اور آقا علیہ السلام نے پیارے پیارے خوبصورت اور خوشبودار ہتھاں چو جام کوثر نصیب فرمائے۔ حمد و ثنا کے بعد درود و سلام امام اعظم، امام کل کائنات، امام المرسلین، امام المجاہدین، آمینہ دلال، عبداللہ دلق دی جگر، فاطمہ دی بابا، حسن و حسین دی نانا، بلال دی آقا، ساری کائنات دی پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اہلہ و بنواز دے حضرات دی وقار جیڑی آیت کریمہ میں تسا احباب دے سامنے تلاوت کیتی ہے۔ اس آیت کریمہ دے اندر اللہ سبحانہ وتعالی نے انسان دے دکھ دا مداوع کیتا ہے۔ انسان دے دکھ دا حل اس آیت کریمہ دے اندر اللہ سبحانہ وتعالی نے دسے ہے۔ حضرات محترم، انسان زندگی دے اندر دکھ بھی آندے ہے تو سکھ بھی آندے ہے۔ کوئی بندہ اے نہیں کہہ سکتا کہ زندگی دے اندر کدے میں دکھ ویکھے ہی نہیں، نہ ہی یہ بندہ کہہ سکتا ہے کہ زندگی دے اندر کدے میں سکھ ملے ہی نہیں۔ اے دکھ اور سکھ ملا کے انسان دی زندگی دا ایک گلدستہ تیار ہوتا ہے۔ اگر زندگی دے اندر انسان نو خوشی ہی خوشی ملتی ہے تو ایک دن ایسا بھی آتا ہے کہ انسان غماں تے پریشانیاں دا سامنا کرنا پہ جاتا ہے۔ اگر زندگی دے اندر انسان نو غماں اور پریشانیاں دا سامنا کرنا پہ جاتا ہے تو ایک دن ایسا بھی آتا ہے کہ انسان نو خوشیاں دا سامنا کرنا پہ جاتا ہے، کیونکہ اللہ نے اپنے قرآن کے اندر اس بات کا تذکرہ فرما دیتا ہے۔ فرمایا وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ، اللہ فرماتا ہے کہ میں بندیاں کے دن پھیر کے لے گیا کرنا، کدے خوشیاں ہی خوشیاں سے کدے غم ہی غم۔ حدیث پاک اندر آمد ہے میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ہر فردی نماز کے بعد ایک کثرت کے نال دعا کیتا کرتے سن، اللہم لا مانع لما اعطیت ولا معطی لما منعت ولا ينفع ذا الجد منک الجد۔ ایدہ ترجمہ ہے کہ اے اللہ جنوں کو مارنا چاہے اللہ تو کوئی بچا سکتا، بولو انہوں کوئی بچا سکتا، اور جنوں کو بچانا چاہے اللہ انہوں کوئی مار سکتا، اور جنوں کو نفع دینا چاہے اللہ انہوں کو نقصان دے سکتا، اور جنوں کو نقصان دینا چاہے اللہ انہوں کو نفع پیدا دے سکتا نہیں۔ حضرات نے کہا اس دنیا کے اندر اللہ ذوالجلال والاکرام نے نبی پیغمبر بھیجے، لیکن انہاں تے بھی دکھ آئے، پریشانیاں آئیاں، مصیبتاں آئیاں، لیکن انہاں نے یاد کیتا ہے پیغمبر علیہ السلام دے جانثار میدان بدر کے اندر کھڑے نے، میرے پیغمبر دے اشارے تے اپنی جاناں قربان کرنے والے، میرے پیغمبر دے اشارے تے اپنی گردناں کٹوان والے 313، لیکن ادھر کفار کا لشکر مشرکین دی تعداد 1000، لیکن میرے پیغمبر دے صحابہ دے کول جڑا ہے نہ زیرہ موجود ہے، نہ تلوارہ موجود نے، نہ خنجر موجود ہے۔ میرے پیغمبر دے صحابہ نے جڑا ٹوٹیاں جتیاں پھٹے پرانے کپڑے ہتھاں دے اندر چھڑیاں پکڑیاں، لیکن ادھر کفار دی تعداد 1000 کا لشکر جنہ کل جدید اسلحہ موجود، تلوارہ موجود، نیزے موجود، اور میرے پیغمبر نے اپنے صحابہ کی حالت میں دیکھا تو میدان بدر کے اندر مسلح نو بچھا لیا اور اللہ دے ہم کلام ہو گئے، اللہ اگر 313 نہ رہے اللہ اس دنیا کے اندر تیرا نام لینے والا باقی نہیں رہے گا۔ میرے اللہ نے جنہوں پیغمبر دی یہ دعا نو سنے ہے، میرے اللہ نے جبرائیل نو کہا میرے جبرائیل میرے پیغمبر نے میں نے یاد کیتا ہے، جا 5000 فرشتیاں دا لشکر لے جا اور میرے سونے پیغمبر نو جا کے ایک پیغام دے دے، سونیا پریشان نہ ہویا جے میں اللہ بھی تو ہدے نالا، اور مصیبت دے وقت پریشانی دے وقت پیغمبر نے یاد کیتا ہے، لیکن اللہ نے یاد کیتا ہے۔ آئیے حضرات دی وقار
مختصر سی ٹائم دے اندر انشاءاللہ میں اپنی چند گزارشات چند معروضات صحابات کے سامنے رکھوں گا. میں اللہ کو دعا کرنا کہ میں جو کچھ بیان کرا اللہ خالصتاً اس سے عمل کرنے دی توفیق عطا فرمائے. توجہ کرنا، غور کر کے جانا. میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نازل ہونے والا قرآن، اللہ دا قرآن اعلان کر دے. فرمایا امن یجیب المضطر اذا دعاه ویکشف السوء ویجعلکم خلفاء الارض اإلہ مع اللہ. اللہ فرماندے کہ جدو بندہ مجبور ہو جاندے، جدو بندہ لاچار ہو جاندے، جدو بندہ بے بس ہو جاندے، ڈاکٹران دے کول جاندے، طبیبان دے کول جاندے، سرجن دے کول جاندے، سپیشلسٹ دے کول جاندے. اللہ فرماندے کہ جدو ہر پاسیوں جواب مل جاندے، بندہ میرے در دے آندے، مینوں آ کر کے پکار دے، میرے آستانے تے آندے، میں اللہ دی مشکل کشائی کرنا وا، میں اللہ دی حاجت روائی کرنا وا. کائنات دے لوگوں اس دنیا کے اندر اللہ ذوالجلال والاکرام نے نبیاں نو بھیجے، پیغمبراں نو بھیجے، لیکن انہاں تے بھی دکھ آئے نے، پریشانیاں آئیاں نے، مصیبتاں آئیاں نے. کائنات دے لوگوں میں دسنا چاہنا حدیث پاک اندر آندے میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی پیاری بیوی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی کول ایک عورت آیا کر دی، ایک بی بی آیا کر دی جیدہ نام سیدہ ام صحابہ ہے. صحابیہ نہیں ہے بلکہ تابعی ہے. میرے پیغمبر دی بی بی دے کول آیا کر دیاں کادے واسطے؟ قرآن دا سبق لین واسطے، پیغمبر دی حدیث دا سبق لین واسطے. اما عائشہ فرماتی نے کہ ایک دن کی ہوئے ہیں سیدہ ام صحابہ بڑیاں بیمار ہو گئیاں نے، چار پائی بن گئیاں نے، جسم جڑے ہڈیاں دا ڈھانچہ بن گیا ہے، بڑیاں بیمار نے. سیدہ ام صحابہ دے قبیلے والیاں نے، انہاں دے عزیز و اقارب نے جڑے ڈاکٹراں نو بلائے، طبیباں نو بلائے، حکیماں نو بلائے. حکیم آ رہے نے، طبیب آ رہے نے. انہاں حکیماں نے جڑے سیدہ ام صحابہ دی نبض نو ہاتھ دے اندر پکڑے ہیں تے جواب دتی جا رہے نے. کہندے کینے کہ سیدہ ام صحابہ دا کوئی علاج نہیں، علاج ہے چند دناں دی مہمان ہے، اے دی خدمت کر رہا ہوں. انہاں دے قبیلے دے اندر ایک بڑی عمر والا بابا بولے کہندے کہ میں ایک حکیم نو جاننا وا لیکن پیسے بڑے لیندے، خرچہ بڑا لیندے. سیدہ ام صحابہ دا علاج کرے گا، سیدہ ام صحابہ شفا یافتہ ہو جان گیاں. حکیم صاحب نو بلایا گیا، حکیم صاحب آئے نے. حکیم صاحب نے بازو ہاتھ دے اندر پکڑیا تے کہندا کیے سیدہ ام صحابہ بالکل ٹھیک ہو جائے گی اگر تسی ایک کام کر لو. سیدہ ام صحابہ نو ایک یا دو گھٹ شراب تے پلا دیو، سیدہ ام صحابہ بالکل ٹھیک ہو جائے گی. اے شراب والی بات جڑی ہے سیدہ ام صحابہ دے کنا دے اندر پئی ہے. سیدہ ام صحابہ چیخاں مارنی شروع کر دیندیاں نے، کہندے کہ لوگوں میں شراب نہیں پینی، مینوں مرنا منظور ہے، میں شراب نہیں پینی، مینوں بیماری منظور ہے. حکیم صاحب نو بازو تو پکڑیا، سیدہ ام صحابہ دے قبیلے والیاں نے دور لے گئے. حکیم صاحب تسی ایک ہی کیتا ہے، سیدہ ام صحابہ شراب نہیں پیے گی. اے پیغمبر دی حدیث پہ عمل کرنے والی ہے، پیغمبر دی حدیث اپنی جان نچھاور کرنے والی ہے، اے قرآن پہ عمل کرنے والی ہے. اے شراب نہیں پیے گی، مر جائے گی، شراب نہیں پیے گی. حکیم صاحب تسی یہ دا حل کر دو نا. حکیم صاحب نے کیا پھر اس طرح کرو، ایک مٹی دا پیالہ لے آؤ. مٹی دا پیالہ منگوایا گیا، رنگ نو منگوایا گیا، خوشبو نو منگوایا گیا. اس پیالے کے اندر شراب نو ڈالیا گیا، اس پیالے کے اندر رنگ نو ڈالیا گیا، اس پیالے کے اندر خوشبو نو ڈالیا گیا. شربت بنا کے سیدہ ام صحابہ دے ہاتھ کے اندر پیالہ دے دیتے، ہاتھ کے اندر پکڑے تے آسمان نبی طرف نظراں اٹھا رہیاں نے. کہندے کہ اللہم انت تعلم ولا اعلم، اللہ میں نہیں جانتی اس پیالے کے اندر شراب ہے کہ دوائی ہے. اللہ تو جان ہے اس پیالے کے اندر دوائی ہے کہ شراب ہے. اللہ اگر اس پیالے کے اندر شراب ہے کہ میں شراب نہیں پینی، میں مرنا منظور ہے. اللہ نے شراب نہیں پینی، میں بیماری منظور ہے. اللہ
میں شراب نہیں پینی کائنات دے لوگو سیدہ ام سبا اللہ دیہاں جڑا ہم کلام ہوئیاں نے سیدہ عائشہ فرماتے ہیں کہ تھوڑی دیر تو بعد سیدہ ام سبا جسم دے اندر لرزاں تاری ہو جاندی ہیں جسم جڑا حرکت دے اندر آ جاندا ہے جسم جڑا کپ کپانا شروع ہو جاندا ہے ہاتھ جڑا کپ کپی تاری ہو جاندی ہے پیالہ زمین تے گر جاندا ہے ٹوٹ جاندا ہے شراب رو جاندی ہے اما عائشہ فرماتی ہیں کہ سیدہ ام سبا دا جسم جڑا کپ کپائی جا رہے ہیں اما عائشہ فرماتی ہیں کہ سیدہ ام سبا کے قبیلے والے سیدہ ام سبا نو چڑک رہے نے ڈانٹ رہے نے اے ام سبا ایک ہی کیتا ہے بڑے پیسے دے نال بڑے خرچے دے نال دوائی نو تیار کیتا ہے تو پیالہ توڑ دیتا ہے دوائی نو روڑ دیتا ہے ام سبا ایک ہی کیتا ہے ام سبا جڑی اپنے گھر والے دی چڑکاں برداشت کیتی جا رہی ہے تھوڑی دیر تو بعد سیدہ ام سبا دے جسم نو پھر چٹکا لگدا ہے اما عائشہ فرماتی ہیں کہ جسم جڑا کپ کپان تو رک جاندا ہے اما عائشہ فرماتی ہیں کہ سیدہ ام سبا جب تک زندہ رہیاں نے اللہ نے انہاں دے نزدیک بیماری نو ہونے نہیں دیتا کائنات کے لوگوں سیدہ ام سبا نے اپنی بیماری دے وقت پکارے تے کنوں اللہ بولو یار کنوں اللہ نو پکارے 1,24,000 نبی پیغمبر اس دنیا کے اندر آئے لیکن جناب ایوب علیہ السلام بیماری دی حالت کے اندر بیماری دی اتنی شدت ہے لیکن بیماری دے وقت پکارے تے انہوں نے کنوں ایک اللہ نے پکارے اللہ نے یاد کیتا ہے جناب یونس پیغمبر مچھلی کے پیٹ کے اندر 40 دن کا عرصہ بیت گیا ہے لیکن پکارے تے کنوں ایک اللہ نے پکارے جناب یوسف پیغمبر جیل خانے کے اندر قید خانے کے اندر بند ہو گئے لیکن پکارے تے کنوں ایک اللہ نے پکارے اللہ دا قرآن کی اعلان کر دے ام میں یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء ویجعلکم خلفاء الارض االہ مع اللہ قلیلا ما تذکرون اللہ فرماندا ہے کہ جدو بندہ مجبور ہو جاندا ہے لاچار ہو جاندا ہے بے بس ہو جاندا ہے ڈاکٹراں کول جاندا ہے طبیباں کول جاندا ہے پیراں کول فقیراں کول مولویاں کول جاندا ہے جدو تھک جاندا ہے اللہ فرماندا ہے کہ پھر بندہ میرے در تے آندا ہے مینوں آ کر کے پکاردا ہے میں اللہ دی مشکل کشائی کرنا وا میں اللہ دی حاجت روائی کرنا وا میں اللہ دی بگڑی بنانا وا کائنات دے لوگوں میرا پیغام نوٹ کر کے لے جاؤ زندگی کے اندر کہیں کوئی دکھ آئے مصیبت آئے پریشانی کا سامنا کرنا پہ جائے اللہ کے در تے آنا تیرا کم بن دے تیری مشکل کشائی کرنا اس پروردگار کا کم بن دے تیری حاجت روائی کرنا اس رب العالمین کا کم بن دے کائنات دے لوگوں میں دس رہا کہ نبیاں پیغمبراں کے دکھ آئے نے لیکن انہوں نے پکارے تے کنوں ایک اللہ نے پکارے حدیث پاک اندر آمد ہے جدو مکہ فتح ہویا میرے پیغمبر نے اعلان کر دیتا کہ جتنے اکرمہ مل جائے انہوں قتل کر دیا جائے انہوں مار دیا جائے اکرمہ مکہ چھڑ کر کے دور باتیاں دے اندر چلا جاندہ ہے سمندر کے کنارے کشتی کھڑی ہے اس کشتی کے اندر سوار ہو جاندہ ہے مکہ دے مشرکین بھی اس کشتی اویس عاجز اور آصف جرار صاحب دو مولوی ہیں یہاں پہ اپنی منزل کی طرف روان دوا ہو جاندی ہے جو کشتی سمندر کے درمیان والے حصے کے اندر پہنچ دیے کشتی پانی دے بھمر کے اندر پانی دیا موجہ کے اندر پھنس جاندی ہے اور مکے دے مشرکین تے دکھ آ گئے پریشانیاں آ گئیاں مصیبت آ گئیاں مکے دے مشرکین نہ لات کو پکار دینے نہ عزا کو پکار دینے نہ حبل کو پکار دینے مکے دے مشرکین کن کو پکار دینے ایک اللہ کو پکار دینے اکرمہ بیٹھا اکرمہ کہندا ہوں مکے دے مشرکوں تسی لات تے منات عزا حبل کیوں نہیں پکار دے ساڈے خدا ساڈے رب تے اونے ساڈی مدد او کرن گے اور اکرمہ دا جواب اے سن کے مکے دے مشرکین کہندے نے اکرمہ اس سمندر دے اندر اس کشتی دے اندر نہ لات کم آ سکدا ہے نہ منات کم آ سکدا ہے نہ حبل کم آ سکدا ہے نہ عزا کم آ سکدا ہے اس پانی کے اندر اگر کم آ سکدا ہے تو محمد دا پروردگار کم آ سکدا ہے کائنات دے لوگوں اللہ تکبیر شان مصطفیٰ شان صحابہ کہنے لگے کہ اس منظر دے اندر اگر کم آ سکتے تو محمد دا پروردگار کم آ سکتے اکرمہ کہندے کہ میں سمجھ آ گئی میں آسمانہ دی طرف ہاتھ اٹھا لینے میں کہیں جا رہا اللہ سونے میں پہچان تے صحیح میں تیرے پیغمبر دے دشمن دا بیٹا اکرمہ وا میں ابو جہل دا بیٹا اکرمہ وا بس ابو جہل دا بیٹا اکرمہ وا جس ابو جہل نے پیغمبر نوں در کر کے تکلیفاں دتیاں نے بس ابو جہل دا بیٹا اکرمہ وا جس ابو جہل نے اپنی دشمنی دا سب اپنی
बेदारी जुबान कर देते न अबू जान का बेटा इकरामा जिस अबू जान के पैगंबर के बेटे ने तलाक दिलवाइयां अल्लाह सोने मैंने पहचान से सही अल्लाह आज मैं इस पानी के भंवर के अंदर फंस गया वा मेरे पे दुख आ गए मुसीबत आ गई परेशानियां आ गई अल्लाह समंदर को नजात अता कर दे इकरमा कहते कि मैं जुबान से कलमात करते हैं ते आसमान ना मेरे अपने कश्ती के किनारे ला छड़े कायनात के लोगों अगर मेरे पैगंबर मस्जिद नबवी के अंदर तशरीफ फरमाने मेरे पैगंबर में ख्वाब आए मेरे पैगंबर अपने सहाबा को अपना ख्वाब सुनाए जा रहे हैं मेरे आका फरमाते हैं मेरे सहाबा आज रात में ख्वाब आए कि अल्लाह ने पूछा कि घर के अंदर खजूर का पौधा लगा देते हैं इकरमा कश्ती उतर जाए कारवां चलना शुरू कर देंगे चलते घर पहुंचते दरवाजे से दस्तक देंगे इकरमा की बीवी दरवाजा खोल दिए इकरमा दौड़ करके घर के अंदर दाखिल हो जाता है इकरमा की बीवी कहती इकरमा तू काफिर है तू मुशरिक है मैं कलमा पढ़ के मुसलमान हो चुकी हूं तेरा मेरे ते कोई हक नहीं इकरमा कहता है अल्लाह वाली मुझे समझ आ गई है मैं भी तेरे पैगंबर के कोल जाके कलमा पढ़ के मुसलमान होना चाहना इकरमा ने गुस्ल कीते बीवी अगे अगे इकरमा पीछे पीछे इकरमा ने जिदो पैगंबर इस्लात व सलाम दी नजर इकरमा ते पई है मेरे आका फरमांदे ने मेरे सहाबा आज अल्लाह ने मेरे ख्वाब की ताबीर को पूरा कर छड़े है और देखो इकरमा आ रहे कलमा पढ़ने वास्ते मुसलमान होने वास्ते आ रहे कायनात के लोगों मुसीबत दे वक्त परेशानी दे वक्त मक्के के मुशरिकान ने इकरमा ने पुकारे ते किन्नू एक अल्लाह ने पुकारे तेरा ते मेरा हक बन दे तेरा ते मेरा कम बन दे साडे तो कोई मुश्किल आए मुसीबत आए परेशानी आए ते किन्नू पुकारने अल्लाह ने पुकारने आइए तवज्जो करना गौर करना मेरे और तुसां दे महबूब पैगंबर जाना पे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सीने पाक ते नाज़िल होने वाला कुरान अल्लाह दा कुरान ऐलान कर दे फरमाया अम्मे युजीबुल मुद्तर्रा इज़ा दआहु व यकशिफु सुआ व यजअलुकुम खुलफा अल अर्ज़ आ इलाहुम अल्लाह अल्लाह फरमांदे कि जो बंदा मजबूर हो जांदे जो बंदा लाचार हो जांदे जो बंदा बेबस हो जांदे डॉक्टरां कोल जांदे तबीबां कोल जांदे सर्जन कोल जांदे अल्लाह फरमांदे कि जो हर पासे जवाब मिल जांदे बंदा मेरे घर ते आंदे कायनात के लोग अल्लाह अपने बंदे को किस तरह बुलांदे इस अहले दिल ने बड़ी मोहब्बत ते प्यार ते नाल तर्जुमानी कर दी थी अल्लाह अपने बंदे को किस तरह बुलांदे फरमाया आज जा मांग ले जो तुझे चाहना है आज मांग ले जो तुझे चाहना है तेरा रब हाँ क्यों शर्माना है आज मांग ले जो तुझे चाहना है तेरा रब हाँ क्यों शर्माना है हुए गैरा ते क्यों जाना है पर ला इलाहा पढ़ो ला इलाहा अल्लाह की कहते मेरे मिलने में लगता कराया में अब तो किसी एमपीएम में कोल जाना होए बड़े प्रोटोकॉल के नाल जाने बड़ा बेहतरीन लिबास पा करके जाने बढ़िया प्रिय गड्डियां ते जाने अल्लाह कहते मैंने तेरे प्रोटोकॉल की जरूरत नहीं मैंने तेरी बेहतरीन गड्डी की जरूरत नहीं मैंने तेरे बेहतरीन प्रोटोकॉल की जरूरत नहीं अल्लाह फरमांदे कि मेरे मिलने में लगता कराया कोई दूर महल बनाया नहीं मैं कोई चौकीदार बिठाया नहीं पर ला इलाहा इल्लल्लाह अगे अल्लाह की कहते खाली हाथियां में झोली भरते माते माल उलाकते जरते खाली हाथियां में झोली भरते मुश्किल कर गल देवा कर ला इलाहा इल्लल्लाह आई कायनात के लोगों जिंदगी के अंदर कोई मुश्किल आए मुसीबत आए परेशानी का सामना करना पै जाए अल्लाह को दत्ते आने अल्लाह को दाता मनने अल्लाह को दत्त बख्श मनने अल्लाह को फैज़ आलम मनने अल्लाह को मुश्किल कुशा मनने अल्लाह को वाजिद रवा मनने कायनात के लोगों अल्लाह दा कुरान ऐलान कर दे मालकुम ला तरजून लिल्लाहि वकारा अल्लाह कुरान दे कायनात अंदर बसने वालों तुहानू की हो गए तो आदियां
قرآن کے اندر میری عزت نہیں میرا وقار نہیں دوسرے مقام پہ اللہ کا قرآن اعلان کر دے فرمایا ما قدر اللہ حق قدرہ کائنات اندر زندگی گزارنے والا قرآن کی ہوگے تو آج مولانا قرآن کے اندر میری کوئی قدر و قیمت نہیں کائنات کو لوگ اللہ کی عزت کرو اللہ کا وقار بناؤ آئیے حضرات نے مقام میں دس رہے ہمارے کہ نبیاں پیغمبروں کو دکھ آئے نے لیکن انہاں نے پکارے لیکن وہ ایک اللہ نے پکارے انہاں کو مشکلیں آئیاں نے انہاں کو مصیبتیں آئیاں نے انہاں کو پریشانیاں آئیاں نے لیکن انہاں نے پکارے کہ اللہ کی ذات کو پکارے اللہ نے داتا منے اللہ نے بخش بخش منے اللہ نے مشکل کشا منے اللہ نے حاجت روا منے حدیث سے پاک اندر آمدے میرے اور تسانے محبوب پیغمبر جنت محمد صلی اللہ علیہ وسلم دی پیاری بیوی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا تھے مدینے دے مشرکین نے مدینے دے کافراں نے تہمت لگا دیتی الزام لگا دیتا کون سیدہ عائشہ صدیقہ صدیق کی بیٹی صدیقہ عائشہ کون سیدہ عائشہ میرے پیغمبر کی محبوبہ سیدہ عائشہ کون سیدہ عائشہ میرے پیغمبر کی بیوی سیدہ عائشہ صدیقہ کون سیدہ عائشہ صدیقہ جس عائشہ کے متعلق آسمان نہ درب آسمان نہ تو قرآن نازل کر دے اما جی عائشہ کے متعلق مدینے دے کافراں نے مدینے دے مشرکاں نے تہمت لگا دیتی الزام لگا دیتا اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا جنہیں کار کے اندر بیٹھ کر کے داروں کی دار روئی جا رہی ہیں ایتر میرے پیغمبر مسجد نبوی کے اندر تشریف فرما نے میرے پیغمبر داروں کی دار روئی جا رہے ہیں میرے پیغمبر دی آنکھاں چوں آنسو اس طرح دکھ رہے ہیں جس طرح موتیاں دی ندی ٹوٹ کر کے دکھ رہی ہے میرے پیغمبر داروں کی دار روئی جا رہے ہیں میرے پیغمبر اپنے صحابہ کو مخاطب ہو کر کے کہنے ہیں یار میرے صحابہ میری عائشہ کے متعلقہ کوئی اپنا اظہار خیال پیش کر دو میری عائشہ کے متعلقہ کوئی رائے دے دو سارے صحابہ نے جڑے اپنی اپنی رائے پیش کیتا ہے ان پر ان کر کے میرے پیغمبر دی نظر چلدی سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ جا کے رک گئی میرے آقا فرماتے ہیں یار عمر تو میری عائشہ کے متعلقہ اپنا اظہار خیال پیش کر دے تو میری عائشہ کے متعلقہ اپنا اظہار خیال پیش کر دے صفائیاں دے دے سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں سونیا محبوبہ میں نے ایک گل تے دسونا تو ہاتھ کا اللہ نے آپ کیتا ہے کہ تسی اپنی مرضی نال کیتا ہے میرے پیغمبر نے بات سنی ہے میرے آقا فرماتے ہیں یار عمر میرا نکاح اللہ کی مرضی نال ہوئے سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں سونیا محبوبہ اگر تہاڈا نکاح اللہ کی مرضی نال ہویا ہے جڑا رب العالمین تہاڈے چہرے تے گندی مکھی بیٹھنا گوارا نہیں کر سکدا وہ رب العالمین تہاڈے بستر تے پاشا کس طرح گوارا کر سکدے میرے پیغمبر نے بات سنی ہے لیکن میرے پیغمبر اٹھ کر کے کربلا چلنا شروع کر دے رہے چلدیا میرے پیغمبر گھر پہنچ دے رہے ہم عائشہ فرماتے ہیں کہ میرے پیغمبر نے گھر کے دروازے تے دستک دیتی ہے میں دوڑ کر کے آئی میں لپک کر کے آئی میں دیکھا کہ میرے آقا کا چہرہ میں نظر آیا کافی دنوں تو بعد میرے پیغمبر کا چہرہ میں نظر آیا میں دروازہ کھولیا سب تو پہلے میرے پیغمبر نے آواز دی فرمایا عائشہ کتے میں عائشہ کتے میں ہم عائشہ فرماتے ہیں میں کہ لبیک و سعدیک یا رسول اللہ اللہ کے محبوب پیغمبر جی عائشہ حاضر کی حکم کی یاد رہے میرے آقا فرماتے ہیں عائشہ اگر تیرے کو کوئی گناہ ہو گیا ہے کوئی غلطی ہو گئی ہے تو اللہ کو اپنے گناہ کی معافی مانگ ہے ہم عائشہ فرماتے ہیں کہ جو پیغمبر نے بات کی ہے میرے جسم سے کمرہ ٹوٹ کر کے رہ گئے میرے جسم کا جوڑ ہل کر کے رہ گیا میں کہ سوڑے محبوبہ مدینے کے مشرکین بھی گلا کرتے ہیں تو کسی بھی گلا کرنے لگ گئے ہو ہم عائشہ اٹھ کر کے کھولے تو گلا کر کے داروں کی دار رونا شروع کر دیں دیا ہے آسمان نہ کی طرف ہاتھ اٹھا لیں گے لیکن دیکھیں اللہ سونے جدا کوئی نہ ہو میرا تو ہوا گردانے اللہ سونے عائشہ تے مصیبت آ گئی ہیں عائشہ تے دکھ آ گئے ہیں پریشانیاں آ گئی ہیں اگر مدینے کے مشرکین بھی گلا کر دے کہ تیرا پیغمبر بھی گلا کر دے اللہ سونے آسمان نہ تو ہی صفائیاں دے دے اللہ سونے آسمان نہ تو ہی گواہیاں دے دے ہم عائشہ فرماتے ہیں کہ میں روئی جا رہی ہوں تھوڑی دیر تو بعد پیغمبر الصلوۃ والسلام کے چہرے کی طرف میں دیکھا میرے پیغمبر کے ماتھے تے پسینہ آیا میں سمجھ گئی کہ آقا علیہ الصلوۃ والسلام تے کوئی وحی کا نزول ہوئے سردی ہویا کر دیا گرمی ہویا کرتی تو پیغمبر علیہ الصلوۃ والسلام تے وحی کا نزول ہویا کرتا ہم عائشہ فرماتے ہیں کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام دے ماتھے تے پسینہ آ جایا کرتا ہم عائشہ فرماتے ہیں کہ تھوڑی دیر کے بعد آقا علیہ الصلوۃ والسلام نے پھر میں آواز دی تھی فرمایا عائشہ کتے وے عائشہ کتے وے عائشہ کتے وے ہم عائشہ فرماتی ہیں کہ پھر میں دوڑ کر کے آئی لپک کر کے آئی میں کہ لبیک و سعدیک یا رسول اللہ اللہ کے محبوب پیغمبر جی عائشہ حاضر کی حکم کی یاد رہے میرے آقا فرماتے ہیں عائشہ انہیں پریشان نہیں ہونا ہوں رونا نہیں اللہ نے تیرے سسکیاں لاج رکھ دیا اللہ نے تیرے رونا
پریشانی آئی ہے اما عائشہ نے پکارے تے کنوں اللہ نے پکارے کیونکہ اللہ نے اپنے قرآن کے اندر اعلان فرما دیتا ہے فرمایا امن یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء ویجعلکم خلفاء الارض االہ مع اللہ قلیلا ما تذکرون اللہ فرماتا ہے کہ جب بندہ مجبور ہو جاتا ہے لاچار ہو جاتا ہے بے بس ہو جاتا ہے ڈاکٹر کو جاتا ہے طبیباں کو جاتا ہے ہر اس بندے دے کول جاتا ہے جب تھک جاتا ہے پھر بندہ میرے در سے آتا ہے مینوں آ کر کے پکارتا ہے کائنات کے لوگوں میں عرض کر رہے ہیں کہ نبیوں پیغمبروں کے صحابہ تے دکھ آئے لیکن انہوں نے پکارے تو ایک اللہ کی ذات کو پکارے اللہ نے داتا منے اللہ نے غوث اعظم منے اللہ نے فیض عالم منے اللہ نے انہاں دی مشکل کشائی کیتی ہے اللہ نے انہاں دی حاجت روائی کیتی ہے ساڈے تے کوئی دکھ آئے ساڈے تے کوئی مصیبت آئے پریشانی آئے آفت آئے کہ اللہ دے کرتے ہیں ساڈا کر وردا ہے ساڈی پگڑی بنانا اس پروردگار کا کم کرنے کائنات کے لوگوں حدیث پاک اندر آمدے میرے آقا صاحب محبوب پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم گھر دے اندر تشریف فرمانے اما عائشہ فرماتی نے کہ پیغمبر الصلوۃ والسلام گھر دے اندر آرام کردے نے ادھی رات دا ٹائم ہے میرے گھر دے دروازے تے دستک ہوئی اما عائشہ فرماتی کہ میں دوڑ کر کے گئی دروازہ کھولیا ایک بی بی آئی ہے آ کر کے پیغمبر علیہ الصلوۃ والسلام کو مسئلہ پوچھنا چاہتی ہے اما عائشہ فرماتی نے کہ میں اس بی بی نے کہا جا چلی جا پیغمبر علیہ الصلوۃ والسلام آرام کرتے ہیں صبح آ گئی جڑا مسئلہ پوچھنا ہویا صبح آ کر کے پوچھ لے سارا دن پیغمبر مسئلے مسائل دستے نے لیکن ہن آرام کردے نے صبح آ جائے جڑا مسئلہ پوچھنا ہے پوچھ لے اما عائشہ فرماتی نے کہ بی بی گھر دے دروازے دے نال سیک لگا کر کے بیٹھ جاندی ہے اما عائشہ فرماتی نے کہ تھوڑی دیر کے بعد اس بی بی نے پھر دروازے تے دستک دیتی اس بی بی دا وہی سوال میرا وہی اما عائشہ فرماتی نے کہ تھوڑی دیر کے بعد پیغمبر علیہ الصلوۃ والسلام بیدار ہو گئے آخری بات کر رہے ہیں پیغمبر علیہ الصلوۃ والسلام بیدار ہو گئے آقا فرماتے نے عائشہ ادھی رات ویلے کیڑا میرے گھر دے دروازے تے آیا بار بار دروازہ کھٹکھٹائی جا رہے ہیں اما عائشہ فرمانے کے سونے ایک عورت آئی ہے تو آدھے کو مسئلہ پوچھنا چاہتی ہے میرے آقا فرماتے نے عائشہ جانو گھر کے اندر لے آ ادھی رات ویلے عزت والیاں عورتاں تراجو باہر نہیں نکلیا کردیاں انہوں کوئی مصیبت لے کر کے آئی ہے انہوں کوئی مشکل لے کر کے آئی ہے محمد کے دروازے تے جانو گھر کے اندر لے آ اما عائشہ فرماتے کہ اس بی بی میں گھر کے اندر لے کر کے آئی پیغمبر الصلوۃ والسلام بیٹھے نے وہ بی بی ایک کونے کے اندر لگ کر کے آقا الصلوۃ والسلام نے گلاں کردی کہندی کی ہے سونیا میرا نام خولا ہے میں نے خولا دے نام تو جانیا جاندا ہے سونیا میں برباد ہو گئی میرے بچے یتیم ہو گئے میرے تے مصیبتاں آ گئیاں میرے تے پریشانیاں آ گئیاں آقا فرماندے نے خولا ہویا کی ہے سونے میرے خاوند نے میرے ماں کہہ دیتا ہے میرے تے مصیبت آ گئی ہے مشکل آ گئی ہے ایدے متعلقہ کوئی مسئلہ ہی دس دیو میرے آقا فرماندے نے خولا جا چلی جا حد تک آسمانہ دے رب نے وحی نازل نہیں کی تھی جا چلی جا تو وحی آئے گی میں مسئلہ دس دیا گا خولا چلی جاتی ہے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے گھر دے دروازے دے نال ٹیک لگا کر کے بیٹھ جاتی ہے اما عائشہ فرماتی کہ خولا دورو پیتا رونا شروع کر دیتی ہے خولا دے رون دی آواز میرے گھر کے اندر سنائی دے رہی ہے اللہ دے نال جھگڑا کر دیے اللہ جاواں تے کتھے جاواں تیرے پیغمبر نے بھی جواب دے دیتا ہے اللہ جاواں تے کتھے جاواں اللہ سبحانہ تو کوئی وحی نازل کر دے اما عائشہ فرماتی کہ تھوڑی دیر کے بعد آقا علیہ الصلوۃ والسلام نے پھر مینوں بھیجا فرمایا عائشہ جب خولا نوں گھر دے اندر لے کر گیا خولا نوں گھر دے اندر لے آیا گیا آقا فرماتے ہیں خولا ہن رونا نہیں ہن پریشان نہیں ہونا اللہ نے تیرے جھگڑے دی لاج رکھ دے ہویا اللہ نے تیرے سسکیاں دی لاج رکھ دے ہویا آسمانہ تو پوری سورت ہی اتار دیتی ہے سورت دا نام سورت مجادلہ جھگڑا کرنے والی اللہ نے تیرے جھگڑے دی لاج رکھ دے ہویا خولا پہ مصیبت آئی ہے پریشانی آئی ہے خولا نے پکارے تھی اللہ نے پکارے کائنات کے لوگوں اللہ دا قرآن اعلان کر دے فرمایا امن یجیب المضطر اذا دعاہ ویکشف السوء ویجعلکم خلفاء الارض االہ مع اللہ قلیلا ما تذکرون اللہ فرماندا ہے کہ جو بندہ مجبور ہو جاندا ہے لاچار ہو جاندا ہے بے بس ہو جاندا ہے ہر پاسے جاندا ہے جب تھک جاندا ہے پھر بندہ میرے در تے آندا ہے مینوں آ کر کے پکاردا ہے کائنات کے لوگوں اج دا پیغام اج دی دعوت نوٹ کر کے لے جاؤ کہ زندگی دے اندر تینوں یا مینوں کوئی مصیبت آئے پریشانی آئے اللہ دے در تے آنے اللہ نو پکارنے اللہ کو دعا ہے کہ جو کچھ بیان کیتے اللہ اس پہ عمل کرنے کی توفیق عطا فرمائے فقیرانہ آئے صدا کر چلے خوش رہنا بھائیو ہم مسافر بنا کر چلے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین ماشاءاللہ ماشاءاللہ
माशाअल्लाह ये थे हज़रत मौलाना आसिफ जर्रार साहिब जो कि बता रहे थे मुश्किल आवे तो पुकारना किन्हों है, मंगना किधे को ले कि मैं उसकी हम्द करता हूँ, मैं उसके दर का मांगता हूँ कि जिसके दर पे जाके हर उदासा ठहर जाता है। बोलो तो सही, सुभान अल्लाह तो बोलो। मैं उसकी हम्द करता हूँ, गौर से सुनना, गौर से सुनना, गौर से सुनोगे तो समझ आ जाएगी। मैं रात की रात मुसाफिर हूँ, तेरी गली में शब का तारा हूँ, नजर आके चला जाऊंगा। बोलो सुभान अल्लाह। कि मैं उसकी हम्द करता हूँ। जो बंदा रब्बे कायनात की हम्द करते वो बंदा ना चीज के साथ बोले कि मैं उसकी हम्द करता हूँ। बोलो बोलो बोलो, वो दीवार के साथ जो बैठे वो भी बोले कि मैं उसकी हम्द करता हूँ। मुन्नो सारा कुछ नजर आता है, बोलो तो सही कि मैं उसकी हम्द करता हूँ, मैं उसके दर का मांगता हूँ कि जिसके दर पे जाके हर उदासा ठहर जाता है। तकरीर का खुलासा ले लो, खिताब का खुलासा ले लो, बयान का खुलासा ले लो, खुलासा ले लो। मैं आपको ले चलाऊं चंद लफ्जों के अंदर, चंद जुमलों के अंदर आपकी समातों के हवाले कि मैं उसकी हम्द करता हूँ, मैं उसकी हम्द करता हूँ, मैं उसके दर का मांगता हूँ कि जिसके दर पे जाके हर उदासा ठहर जाता है। जो दुखियारों की सुनता है, जो दुखियारों की सुनता है, जो पिछड़ों को मिलाता है, जो हर मुगते को देता है, जो हर मुगते को देता है, जो हर मुगते का चाहता है। मुझे जो भी जरूरत हो उसी के दर से आता हूँ। कासा उठाता हूँ मैं जब झोली फैलाता हूँ, मैं जब कासा उठाता हूँ उसी के दर पे जाता हूँ। क्यों? इलाह वो है, खुदा वो है, अहद वो है, समद वो है। शराकत उसमें जो समझे, शराकत उसमें जो समझे। हम मुशरिक ना बलद वो है, हकीकत में नहीं जिसका हरगिज़ कोई बलद वो है। मुझे जो भी जरूरत हो उसी के दर से लाता हूँ, सुभान अल्लाह। उसकी हम्द करता हूँ, मैं उसी के दर का बनता हूँ। जो दुखियारों की सुनता है, जो पिछड़ों को मिलाता है, मैं उसकी हम्द करता हूँ। आप करते हैं? कहो सुभान अल्लाह। आप ज़ियारत कर रहे हैं खतीब इनकलाब ललकारे अल्लामा लाहौर से आने वाले मेहमान हजरत मौलाना ओवैस वाजिद साहब की। हमारे इधर एक और भी मेहमान आए हुए हैं, उस्मान रोपड़ी साहब। मैं उनको भी दावत देता हूँ, एक दफा कहो ना सुभान अल्लाह। मैं आपकी भरपूर तवज्जो है मुख्तसर वक्त के लिए। उन्होंने 5 मिनट बोला मुख्तसर वक्त के लिए। मैं दावत दे रहा हूँ उस्मान रोपड़ी साहब को, एक दफा नारा लगाए, नाराए तकबीर। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहु। वालेकुम अस्सलाम। इन्नल हम्दुलिल्लाह वस्सलातु वस्सलामु अला मन ला नबिय्य बअदा अम्मा